محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمین. صدق اللہ مولانا العظیم وصدق الرسولہ النبی الکریم الامین. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. ذوق شوق محبت دے نال با آواز بلند درود و سلام پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا صاحب الجود والعطاء وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. اللہ جل شانہ وأما نواله وأتم برهانه وأعظم شأنه بحمد ثناء امام الانبیاء حبیب کبریا صدرہ دراہی رب کائنات دا پاک ماہی مالک کوثر محبوب دلبر شافع محشر احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ اقدس اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد دعاہی خالق لم یزل دی بارگاہ اقدس اندر اللہ رب العالمین ناچیز دے دل دماغ زبان نگاہنوں ہر غلطی خطا تو محفوظ فرمائے. نفس و شیطان دے شرطوں دائمی پناہ عطا فرمائے. ارباب فکر دانش نہایت ہی زیوکار سامعین محتشم، اج دی بابرکت روحانی محفل ذکر حبیب خدا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے حوالے نال انعقاد پذیر ہے، جس دا اہتمام و انتظام جناب بلو گجر صاحب اور انہوں دے بھائیاں نے بڑے ذوق شوق محبت اہتمام دے نال انتظام فرمایا. دعاہی خالق لم یزل دی بارگاہ اقدس اندر اللہ رب العالمین اس محفل نو قبول فرما کے ساڑھے سارے دے واسطے ذریعہ نجات بنائے. اج دی اس بزم دے اندر جس موضوع تے چند معروضات جناب دے گوش گزار کرنگا، اس دا عنوان ہے سورہ فاتحہ کی روشنی میں سیدھا راستہ. دعاہی خالق لم یزل دی بارگاہ اقدس اندر اللہ رب العالمین حق بولنے، حق تے عمل کرنے اور سانو سارے انو حق تے ہی مرنے دی توفیق عطا فرمائے. درویش لاہوری علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرماندن شاعر بھی ہیں پیدا علماء بھی حکماء بھی
خالی نہیں قوموں کی غلامی کا زمانہ، مقصد ہے ان اللہ کے بندوں کا مگر ایک، ہر ایک ہے گو شرح معانی میں یگانہ، بہتر ہے کہ شیروں کو سکھا دے رمیاہو، باقی نہ رہے شیر کی شیری کا فسانہ، کرتے ہیں غلاموں کو غلامی پہ رضامند، تاویل مسائل کو بناتے ہیں بہانہ۔ سبحان اللہ۔ عزیزان گرامی، اج اس دور دے اندر اسلام نال تعلق رکھن والے لوگ مختلف مذاہب دے اندر بٹے ہوئے ہیں۔ ہر کسی دا دعویٰ یہ ہے کہ اساں سدھے راہ تے ہاں۔ اپنے وہ اس دعوے واسطے قرآن بھی پڑھ دیں، حدیثاں بھی بیان کر دیں، جو انہاں دے بارے چھوندیاں صرف وہ۔ سادہ لو بندے پریشان ہو جاندے کہ مولوی جی کیڑے پاسے جائیے، ہر بندہ آدھا قرآن ساڈے کولے، حدیث ساڈے کولے۔ اج دی اس بزم دے اندر اسا ایو ہی مسئلہ سمجھنا ہے کہ سدھے راہ تے کیڑا ہے، اور وہ اللہ دے قرآن وچوں سمجھنا ہے۔ عزیزان گرامی، سورۃ فاتحہ قرآن پاک دی پہلی سورت ہے، ترتیب جمع دے لحاظ نال۔ اور نماز دے اندر اس دی قرات کرنی ہر رکعت وچ واجب معین ہے۔ کسی بھی مذہب دے نال جڑا تعلق رکھدا ہے، نماز پڑھدا ہے تے او سورۃ فاتحہ ہر رکعت وچ پڑھدا ہے۔ فرق صرف اتنا ہے کہ ساڈے نزدیک امام دے پیچھے نہیں پڑھیندی، کئی اپنے امام دے پیچھے بھی پڑھ دیں، وہ آدھن سانو اپنے امام تے یقین نہیں، لہذا اساں تے اپنی پڑھنی، سانو اس مسئلے جاون دی لوڑ نہیں۔ بہرحال سورۃ فاتحہ سارے پڑھ دیں۔ کدی اس سورت اتے اگر غور کر لئیے، ادھے وچ رب سانو دسیا کی ہے، اور نمازی نو اینو بما ترجمہ تفسیر پڑھنا تے یاد کرنا چاہیے ہے، کیوں جدوں وہ نماز پڑھے کم از کم انہوں اتنا تے پتہ ہوئے میں رب نال گل کیڑی پیا کرنا ہے۔ عزیزان گرامی، سورۃ فاتحہ دے اندر اس نو اللہ تعالیٰ نے 7 نام عطا فرمائے، اینو ام الکتاب بھی آکھیا جاندا ہے، اور حدیث پاک کے چاہندا ہے شیطان 4 واری رویا ہے، 4 واری اور چیخو پکار اس کیتی ہے، واویلا کیتا ہے۔ ایک واری تے وہ ادوں رویا جدوں اللہ نے اپنے محبوب نو دنیا تے مبعوث فرمایا ہے۔ نبی دی آمد تے شیطان، اچھا بولو ذرا، نبی دی آمد تے رونا کام شیطان دا ہے، مومن دا نہیں۔ او تے حضور دی آمد تے خوشی کردا ہے، اساں تاں نیا ہر بے اصول کے لیے ایک فطری اصول زندہ ہے، چبھن میں رہ کر خاروں میں پھول زندہ ہے، منا کے جشن میلاد ہم بتاتے ہیں زمانے بھر کو، ہم ہی ہیں وہ لوگ جن کا رسول زندہ ہے۔ نبی دی آمد تے شیطان رویا ہے۔ دوسری واری وہ ادوں رویا جدو اللہ تعالیٰ نے سورۃ فاتحہ نو نازل فرمایا ہے۔ یہ حدیث پاک دا مفہوم جناب دے سامنے عرض کیتا ہے۔
تو عزیزان گرامی ہر نمازی نماز ایک سورت فاتحہ پڑھتا ہے، ثنا تو بعد تسمیہ تے تعوذ تو بعد سب تو پہلے جدو سورت فاتحہ شروع کیتی جاندی ہے پہلے ادھے وچ اللہ دی ثنا ہے، تعریف ہے۔ رب فرماندا نمازی پہلے وضو کر، طہارت حاصل کر کے میری بارگاہ وچ کھڑا ہو جا، میری تعریف کر، میری حمد تے ثنا کر۔ ثنا تو بعد تعریف تو بعد اس سورت فاتحہ وچ رب فرماندا ہے ہن میرے کولوں دعا مانگ، دعا بھی مانگ تے پھر جو منگنا ہے رب وہ بھی دسیا ہے۔ تعریف کی ہے، فرمایا نمازی پہلے کھڑا ہو کے آتا ہے الحمدللہ رب العالمین، ساریاں تعریفاں اس اللہ واسطے، توجہ ہے، ساریاں تعریفاں تے حمداں دے لائق او ذات وحدہ لا شریک ہے۔ ہن نمازی نماز وچ اقرار کر رہا ہے الحمدللہ رب العالمین، ساریاں حمداں ساریاں تعریفاں اس ذات وحدہ لا شریک واسطے، کہ دے واسطے رب العالمین جیڑا عالمین دا رب ہے۔ توجہ ہے جی، جیڑا عالمین دا رب ہے۔ اللہ تعالیٰ نے اتھے لفظ رب نو استعمال فرمایا ہے، ایک کہ اللہ الہ، ایک کہ رب۔ رب اللہ دا صفاتی نام ہے، لفظ اللہ اے اللہ دا ذاتی نام ہے۔ صفاتی نام لفظ رب ہے۔ رب دا معنی کی ہے پالن والا، اونچا بولو، رب دا معنی کی ہے پالن والا۔ نمازی یہ نماز اقرار کر رہا ہے الحمدللہ رب العالمین، ساریاں تعریفاں حمداں او دے واسطے جڑا عالمین نو پالن والا ہے۔ اللہ تعالیٰ نے جدو عالم ارواح وچ وعدہ لیا نا ساریاں روحاں نو اکٹھا کر کے، تے رب فرمایا الستو بربکم، دسو میں تواڈا رب ہاں یا نہیں۔ اللہ تعالیٰ اتھے اے نہیں فرمایا الستو بِالہکم، میں تواڈی عبادت دے لائق ہاں یا نہیں، اے نہیں فرمایا۔ فرمایا الستو بربکم، دسو میں تواڈا رب ہاں کہ نہیں۔ اللہ تعالیٰ کیوں رب نے اتھے استعمال کیوں کیتا ہے؟ اس واسطے سجنا اللہ دی ذات نو عبادت دے لائق مننا اے سوکھا ہے، بڑے بڑے من لے سن، لیکن مالک نو پالن والا مننا اے بڑا اوکھا ہے۔ اللہ تعالیٰ نے اتھے لفظ رب دا اقرار لے آئے، کیوں؟ رب دنیا تے گھلت کے اپنے آپ نو اسباب دے پردیاں وچ چھپا لینا سی۔ ایتھے دنیا وچ کسے نو رزق مل دائی علم دے وسیلے نال، کسے نو مل فیکٹری دے وسیلے نال، کسے نو زمین دے وسیلے نال۔ اللہ اپنے آپ نو اسباب دے پردیاں وچ چھپا لینا سی، تاں رب اتھے اقرار لیا کہ دسو میں تہاڈا پالن والا ہاں کہ نہیں۔ کیوں؟ جدو دنیا تے رزق کسے نو کسے دے وسیلے نال مل سی تے مڑ جڑا منافق ہو سی او وسیلے تے کھلو جا سی، ایو آکسی میں نو اے دے وسیلے نال ہی پہ لبدا ہے۔ جڑا مومن ہو سی انہوں پتہ ہے اے صرف پردہ ہے، اصل دیون والا او ذات ہے۔ یہ توحید ہے۔ سانو آدم تو انو توحید دا پتہ نہیں، میں کہا پترو تسی جمے ہی نہیں، وہ سانو دسیں گا توحید کی ہوندی۔ اللہ تعالیٰ نے اپنے آپ نو اسباب دے پردیاں میں چھپا لیا، اتھے اقرار لیا، اتھے اقرار کرو میں پالن والا ہاں کہ نہیں۔ کیوں؟ اے جڑا ہن جیندا اے یقین ہوئے نا کہ پالن والی او ذات ہے،
جنوں اس رزق دینا ہے کائنات ٹل مار لوے وہ دا رزق کوئی بند نہیں کر سکتا تے جنوں اس نہیں دینا کائنات ٹل لا لوے انہوں کوئی دے نہیں سکتا مرجدہ یقین کامل ہو جاوے رب دی ذات تے دنیا دے فرعون اکٹھے ہو جاون وہ آکھن ساڈی من دین دی چھڈ جڑا مومن ہوندا ہے ہر کسے دے حکم نو جُتی دی نوک تے رکھ دیندا ہے او صرف رب دی مندا ہے کیوں اونوں پتہ ہے اے پالن والے نہیں پالن والا ہوئے ایک دار بند تے 100 دار بولو جدو رکوع وچ جاندے ہو کی پڑھدے ہو سبحان ربی یل عظیم سبحان میں نہ پاک رب میں نہ پالنے والا یہ میں نہ میرا عظیم میں نہ عظمت والا آج کل بندے رزق دے چکر وچ حق چھپاؤندے مخلوق تو ڈردے کیوں رب دی ذات تے یقین نہیں رہا تا کر کے علامہ اقبال فرماندا ہے یقین پیدا کر اے ناداں یقین سے ہاتھ آتی ہے وہ درویشی کہ جس کے سامنے جھکتی ہے فغفوری اقبال آدھا و مسلمانہ اللہ دی ذات دے یقین پیدا کر لا پھر فغفور تے خاکان رنگے بادشاہ تیرے غلام بن جا سن یقین ہونا چاہیے آج کل میں کئی مولوی ویکھے انہاں دا بھی یقین نہیں رہا تُسیں ویکھو سن چولہے بھی نال ہوندے تے بستر بھی نال ہوندے میں پورا پنجاب پھرنا میں آئی تھی نہ چولہا نال چاہ کے گیا نہ بسترا لے گیا مینوں رب بسترا بھی اگو دے چھڑدا ہے تے روٹی بھی اے بیچارے انہوں اللہ دی ذات تے یقین نہیں نال چاہ کے ٹر دین میں کہا تواڈے نال تو ڈنگر چنگے جڑے بھکھے حضور نے فرمایا ابن ماجہ دی حدیث ہے فرمایا اللہ دی ذات تے رزق دے معاملے وچ انج یقین کر جویں پرندے کردے نے بھکھے پیٹ جاندے بھر کے واپس آ جائے آج کل یہ بھی ایک معاملہ ہے اکثر بورڈ لگے ہوندے ہیں اتنے لکھے ہوندہ بچے دو ہی اچھے چھوٹا خاندان اچھا بولو یہ تو تمہیں یاد ہونا چاہیے بچے دو ہی اچھے چھوٹا خاندان زندگی آسان کی ہے کہ جی بچے زیادہ ہونے تے مولوی جی مول رزق پورا ہن رزق اینا دینا ہے کہ رب بولو جیڑے دنیا تے آنا ہے اس اپنا مقدر لے کے آنا ہے کہ نہیں آنا ہے میں ویکھن بندے کوٹھیاں کاراں تے مربیاں دے مالک ہیں 4 شادیاں کیتی بیٹھن بچہ کوئی نہیں کھاون والا کوئی نہیں تے میں پکھی واسا نوں ویکھیا بال جھاڑو نال کٹھا کر دین کھا کے وہ بھی سون دین بولو سورۃ عنکبوت کی سپارہ آیت نمبر 160 کیوں پیا نا دسنا نمبر کیوں پیا دسنا جے رب تینوں ضمیر دیتا ہے ضمیر اندر ایمان دیتا ہے گھر جا کے قرآن چا کھولی آیت نمبر ویکھ کے ترجمہ ویکھ لویں اگر میں ڈنڈی ماری ہوئے ڈنڈیاں دا حقدار ہاں جے گل صحیح کراں تے اپنا ایمان رب نال جوڑ لویں اللہ رب العالمین فرماندا ہے وَكَأَيٍّ مِّن دَابَّةٍ لَا تَحْمِلُ رِزْقَهَا اللَّهُ يَرْزُقُهَا وَإِيَّاكُمْ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ رب العالمین فرماندا ہے ہویا چھپائے نہیں جے ویکھ دے جانور نہیں جے ویکھ دے جڑے زمین تے ٹردے پھردے نے اللہ تحمل رزقها اپنا رزق اپنے نال اٹھا کے نہیں رکھ دے لا تحمل رزقها اپنا رزق اپنے نال اٹھا کے اور جڑا میں آکھیا یو مولویاں طرح چولہے چاہ کے نال لا تحمل رزقها اپنا رزق اپنے نال اٹھا کے نہیں پھر دے اللہ یرزقها انہوں اللہ رزق دیندے وَإِيَّاكُمْ تے تھانوں بھی دیندے وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ
علیم رب سندا بھی ہے جاندا بھی ہے کی مطلب انہیں نہ سمجھی اللہ تینوں بنایا ہے تے انہیں بنا کے رکھ چھڑیا رب نو پتہ کوئی نہیں نا اللہ تیری فریاد نو سندا بھی ہے تیرے حال نو جاندا بھی ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری علماء حق اہل سنت تیرے حال نو جاندا بھی ہے تیری فریاد نو بلا اچا بولو ہن ایتھے میں گل کرن لگا اللہ دے ولی دی سبحان اللہ ہاں جڑے سانو ولیاں تو روک دین نا انہاں بیچاریاں دا انج دا ایمان ہے صحیح ایک بابا شجاع الدین کرمانی ہوئے انہاں نو وقت دے بعد شاہ نے پیغام بھیجیا کہ اپنی بچی دا نکاح میرے نال کر دیو ہن جنوں بادشاہ دے گھروں رشتہ آوے اون دے تے پیر زمین تے نہیں لگنے چاہیے توجہ ہے اسی جدو رشتہ کرنے اسا کدی ایمان نہیں ویکھیا اسا وینے منڈا کام کی کردا ہے ایویں باویں زمانے دا خبیث ہوے اسا ذرا پیسہ ویکھنا ہے یہ اسا وینے ہاں لیکن مومن دی گل نہیں مومن پہلے ایمان ویکھدا ہے کہ نبی پاک دا محبت تے ادب دے دل وچ کتنا ہے تو عزیزان گرامی بادشاہ نے رشتہ بھیجیا تے آپ نے قبول نہ کیتا مسجد چلے گئے مسجد آپ نے مسجد میں ویکھیا کہ نوجوان فجر دی نماز انہیں پڑھی ہے فجر دی نماز تو بعد بہ گیا ذکر اذکار کرن لگ گیا تسبیحات کرن لگ گیا ظہر تک اللہ دا ذکر کردا رہا ظہر دی پڑھی اثر تک اللہ دا ذکر کردا رہا اثر دی پڑھی مغرب تک اللہ رب العالمین دا ذکر کردا رہا عزیزان گرامی بابا شجاع الدین ویکھدا رہا اس نوجوان دے کپڑے بھی میلے غریب گھر دا بالکل غریب لیکن او دے طریقے نو ویکھیا تے پتہ چل گیا یار بندہ کوئی ایمان آ لے بابا شجاع دے قریب ہویا جا کے کہن لگا پترا اگر تو شادی ہوئی یاد انہیں آکھیا نہیں جی فرمایا شادی کرنی انہیں آکھیا بابا جی غریباں مینوں کیڑا رشتہ دے گا آپ نے فرمایا تو اے دا شادی کرنی ہے یا نہیں انہیں آکھیا اگر شریعت نبی دے مطابق مل گئی تے کر لواں گا شریعت نبی دے مطابق مل گئی تے کر لواں گا آپ نے فرمایا انج کر آپ میں تینوں اپنی بچی دا نکاح دینا آپ گھر لے گئے اپنی بیٹی دا نکاح کر کے دے نال رخصت کر دیتا ہے جدوں اپنی بیوی نو لے کے گھر آیا مسلماناں اس جناب نوجوان نے ایک ادھی روٹی لے آندی نال پانی دا پیالہ لے آندا ادھی روٹی لے آ کے اپنی بیوی دے سامنے رکھ دیتی کہن لگا اس ادھی وچوں ادھی تو کھا لاؤ ادھی میں کھا لینا پانی پی کے اللہ دا شکر ادا کر لینے اس بی بی نے کوئی گلہ نہیں کیتا کوئی یہ نہیں سمجھیا کہ میرے باپ نے میں نو کے دن الویا دیتے عزیزہ نے گرامی بی بی صبر آلی سی نیک سی انہیں ادھی روٹی کھاتی پانی پی کے اللہ دا شکر ادا کر لیا رات گزری ہے صبح تہجد دی نماز پڑھی ہے دو میاں بیوی نے نماز تو بعد او نوجوان پھر ادھی روٹی لے کے پانی دا پیالہ لے کے آ گیا بی بی بول پئی کہن لگی ہن ادھی روٹی کتھوں لے کے آئے او نوجوان کہن لگا راتی ایک روٹی سی ادھی میں راتی رکھ لئی سی کہ ادھی سویرے کھا لواں گے او دو بی بی بول پئی ادھی یہ پتہ نہیں میرے باپ نے مینوں کس بے یقینے بندے نال ویا کے ٹور دیتا ہے او جنوں رب دی ذات دے نہ یقین نہیں جیڑا رب سویرے سا دے سی او روٹی بھی دے سی ہن او بی بی بولی ہے ہن مینوں دس آخر ولی دی بیٹی سی انہیں باپ دی تربیت ویکھی ہوئی سی بول پئی آدھی ہے تو راتی بچا کے کیوں رکھی ہے تینوں پتہ نہیں اللہ تعالیٰ نے رزق دا وعدہ لیا ہے جیڑا زندگی دیسی او سونا صبح رزق بھی دیسی اے ساڈے ولیاں دی تعلیم ہے جنہاں نے اللہ دی ذات انج یقین رکھیا ہے پانی پی کے بھی گزارا کر چھڑیا تے مڑ اللہ نظر کیسا کمال دیتا ہے
ایک اکھ ویکھی انہیں چا کافر اللہ تے وہ بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا جڑے ولیاں تے اعتراض کر دیں ایڈے بخت آلن ماج دو دین دی پیوے کولو ٹاپا منو اگلا ہی چاہ جان تو سا مقابلہ کر سو میرے علی دا شرم نہیں ہوں دی ولی رو اللہ و شان دیتی ہے میں نو آدھا کہ غیر اللہ میں کہ چپ ہے یہ غیر اللہ نہیں ولی اللہ ہے رب قرآن چاہتا ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون جڑے میرے بن جاون انہاں نو نہ کوئی خوف ہوندا ہے نہ غم ہوندا ہے او جتھے کھلو جاون معین الدین وانگو کفر دے جنجو توڑ کے محمد دا غلام بنا چھڑ دے نے عزیزان گرامی ویکھ اللہ دی ذات تے کیویں یقین اور رزق دے معاملے چ اے ولیاں دی تعلیم توحید سانو ولیاں دسی اور اللہ رب العالمین نے فرمایا نمازی اقرار کر الحمدللہ رب العالمین ساریاں تعریفاں او دے واسطے جڑا عالمین نو بولو پالن والا ہے ہن جڑا نمازی نماز پڑھے ادھروں تے آکھے الحمدللہ رب العالمین رکوع جاوے تے آکھے سبحان ربی یل عظیم پاکے او پالن والا جڑا سارے انو پالن والا ہے عظیم والا عظمت والا رب سجدے وچ جاوے تے آکھے سبحان ربی یل اعلی اعلی علم تو بڑے ہیں علم دا معنی ہے غالب ہونا بخاری شریف دی حدیث امام الانبیاء نے فرمایا الاسلام یعلو ولا یعلا اسلام غالب رہتا ہے مغلوب نہیں ہوتا سبحان ربی الاعلی کی مطلب سجنا پاک ساڈا پالن والا اعلی مانا ڈاڈا ایڈا ڈاڈا وے اگر میں کسی نو 10 روپے دینا چاہنا یہ ضروری نہیں میں دے لواں ہو سکتا ہے میں مر جاواں اگوں لینا مر جاوے یا راہ وچوں کوئی کھو لوے پر میرا رب ایڈا ڈاڈا وے جڑا رزق نے کسے تک پہنچانا ہے کوئی کھو نہیں سکتا توحید اج سن بریلوی دے منہ میں کافی دنوں سوچدا پھردا سا توحید تے بولن واسطے میں اج ویکھیا میں کہ چل ایتھے ہی بول دے ہیں توحید ساڈے تو سنو سانو توحید تساں نہ دسو تہاڈی توحید تے اے ہے بھی کعبے چ قرآن بھی چا لینے کہ انہاں نو کرونا والے دا ہاتھ لگ گیا میں کہ خدا دا نام ہے ڈوب کے مر جا قرآن نو ہاتھ بیماری والا لاوے تے قرآن وچ بیماری آ جاسی بولو تے جنہ کعبہ بند کر چھڈیا ہوے مدینہ بند کر چھڈیا ہوے میرے نبی فرمایا خاک مدینہ بھی شفا ہے جس مدینہ دی مٹی شفا ہوے او کعبے وچ جاندیاں بیماریاں گھٹدیاں نہیں آوندیاں بولو گھٹدیاں تے نہ بیماری دے ڈر تو کعبہ چ بند کیتا جڑا مسلماناں دا مرکز سی تو سانو توحید دسے گا جنہ کعبہ ہی بند چا کیتا ہے آ میرا یقین ویکھ رب دی توحید تے جنوں سارے ڈاکٹر لکھ دیون کہ اینو کرونا ہے میرے نال لیا میں سینے نال لاؤنا او دے نال بہ کے روٹی کھانا مینوں جو تے تو کرونا ہو جاوے جا چھٹی ہے مینوں پھانسی لا دے آئے تو سانو دسیں گا توحید کی ہے بن اللہ دا کعبہ چا بند کیتا بند کر کے آکھا نہیں جی ادھر کرونا ہے لوگ اکٹھے ہوں گے میں گائے چھلیا کعبہ تے رب دا مرکز ہے اوتھوں تے مسلماناں نو شفا لبنی سی ایک یہودی او دی بیٹی مسلمان ہوئی ہے پیو دی اکھاں نبینیاں نے بڑے علاج کیتے نے لیکن اکھاں صحیح نہیں ہو سکیاں بچی کہنے لگی ابا جی اجازت دے میں ایک حکیم میری نظر چے ایک حکیم میری نظر چے میں دوائی لے آواں لیکن ایمان چکر لکائی پھر دی سی پیو کافر ہے انہیں آکھیا پتر میں نے اکھیاں چاہی دیاں لے آ بی بی گئی ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم گلی بھی جو گزرے نے اس بچی نے پاک نبی دے قدمہ دی مٹی چک لئی مٹی چک کے لے کے آئیے پہلی سلائی آنکھ چ پائیے
اکھ دی جناب بینائی واپس آ گئی دوسری اکھ چ پائی اکھاں روشن آ گئیاں باپ کہن لگا خوشی نال پترا اے کیڑا ایڈا چنگا حکیم ہے کیڑا ایڈا اعلی حکیم ہے کیڑا ایڈا قابل حکیم ہے جدی پہلی خوراک نال اللہ مینوں اکھاں دی بینائی دے چھوڑیے او بچی کہن لگی ابا تو حکیم نو چھڈ تینوں تے صحت نہ لے اونے آکھیا نا مینوں دس میں او دا شکریہ ادا کراں اونے آکھیا ابا دس دتا پر تو مننا کوئی نہیں کیونکہ بابے دی صفت تو واقف سی اے زدی اے زدی اے زدی اے کئی اج وی انہاں دی نسل قرآن بھی وکھاونے حدیث بھی وکھاونے مڑ بھی شیطان مانگوں آکڑے ہی راندے نے زد ہوندی ہے نا جی تعصب انہیں آکھیا نا پترا دس انہیں آکھیا ابا جے پوچھنا چاہنا دے سن لا یہ دوائی نہیں سی سونے مدینے دے تاجدار دے پیران دی مٹی سی اس سے نال پاگل ہو گیا چھری چک لئی اکھاں کڈن دی کوشش کر دے آدھا میں اکھاں ہی نہیں رہن دینیاں جڑیاں مینوں نبی دے قدماں نال ملن چھری مار دا لیکن اخبار نہیں ہوندی دوسری مار مار کے تھک کے بہ گیا انہیں آکھا ابا اگے تے بھاویں نکل جاندیاں ہن جدے قدماں دی مٹی پہ گئی ہے نکل نہیں سکدیاں تھوڑا جہا جدو ہویا سو غصہ ٹھنڈا تے آدھا مینوں لے چل بار گاہری صاحب حضور دے قدمی لگا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہے جدے قدماں دی مٹی بھی شفا ہوئے او دے در تے جاندیاں تے شفاواں لبدیاں نے تسی روضہ رسول نو بند کر کے خانہ کعبہ بند کر کے دنیا نو توحید دے ٹھیکیدار بن کے دسو خبردار توحید دا نا نہ لے آجے توحید ہے تے فرید الدین دے منن والیاں کولے عزیزان گرامی ہن نمازی نماز دے اندر اقرار کیتا پاک ساڈا پالن والا عظمت والا وڈا ادھر نماز وچ اقرار کرے سلام پھیر کے آکھے مولوی جی بچے دو ہی اچھے چھوٹا خاندان زندگی آسان مڑ میں یاد ہونا ہے مسجد نہ انج دا بے ایمان بندہ مسجد نہ آوے جدا رب تے یقین نہیں انہوں مسجد چونا ہی نہیں چاہیدا ادھے نالوں سکھ چنگے کتے چنگے کتی 12 جم دیئے کدی رزق تو پریشان نہیں ہوئی تو انسان ہو کے کلمہ رسول دا پڑھ کے رزق دے مگر اولاد بند کرے مڑ مینوں اتنا تے مسئلہ سمجھا دے پہلے کافر رزق دے ڈریاں بچیاں نو زندہ مار دیندے سن تے تو جناب بالکل ہی بند کر دینے آنا میں بار سائی نہیں لین دینا طریقہ کافران دا چلے صدمہ میں مسلمان ایک کتھوں دی مسلمانی ہے تا کر کے علامہ اقبال فرماندہ ہے وضع میں تم شور ہے ہو گئے مسلمہ دنیا سے نابود ارے میں تو یہ کہتا ہوں کہ تھے بھی کہیں مسلم موجود وضع میں تم نصارہ ہو تو تمدن میں حنود یہ ہے مسلمان جنہیں دیکھ کے شرمائے یہود یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو سبھی کو چھو بتاؤ مسلمان بھی ہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ علماء حق اہل سنت عزیزان گرامی جی میں نمازی نماز اقرار پیا کرتا ہے الحمدللہ رب العالمین پالن والے دیاں تعریفاں ایویں اودے پالن والے تے یقین وی رکھدا ہووے پھر نمازی آدھا الرحمن الرحیم تو رحمان بھی ہے رحیم بھی ہے رحمان تے رحیم وچ فرق کی ہے رحمان انہوں آدھے نے جدی رحمت سارے لیندن کافر بھی لیندن مومن بھی لیندن اپنے بھی لیندن بیگانے بھی لیندن رزق کافرانوں بھی دیندہ ہے اولاد بیگانیاں نو بھی دیندہ ہے جڑے انہوں مندے نہیں
انہاں نوں بھی دنیا دیاں نعمتاں دیندا ہے رحمان اے شان رحمان دے جلوے نے رحیم انہوں آدم جدی رحمت خاص صرف او دے اپنے لیندے نے مومن لیندے نے انہاں تے جلواندا ہے تاں کر کے رب جنت بیگانیاں نو نہیں اپنے نبی دے غلاماں نو دینی سو عزیزاں گرامی و نمازی آکھیا الرحمن الرحیم رب کائنات نے تیرے کولو رحمان تے رحیم دا اقرار کروایا وچ نماز دے کروایا کی مطلب فرمایا دنیا دے مسلمان میں تینوں بنایا ہے میں تینوں بنا کے دنیا تے گھلیا تیرے نال دنیا نو آباد کیتا ہے میرے عذاب نو سن کے میری رحمت تو مایوس نہ ہوویں میری رحمت تے امید رکھی اگر اللہ رحمان رحیم نہ ہوئے جو آپ کرتوت کرنے اینج مودی ہو جائے عرشہ حضور نے حدیث بخاری شریف دی میرے پاک نبی نے فرمایا اللہ دی رحمت اللہ دے غضب تے غالب آ گئی عزیزاں گرامی نمازیوں اگلی گل کردا ہے مالک یوم الدین آخر دے دن دا مالک اوے اس دن انہیں پائی دا حساب لینا ہے جو تو کر کے گیا تینوں حساب دینا پینا ہے پچھو رحمت دسی سو اگوں آخر دے دن دا اقرار کروایا سو کی مطلب رحمت ویکھ کے گناہاں تے دلیر بھی نہ ہوویں کیوں آخر دے دن دا مالک بھی میں مالک یوم الدین وہ آخر دے دن دا مالک ہے اوتھے حساب لئی سی دینا پیسی اج بندے آدن چھڑو مولوی جی بھرا دا حق کھا جائیے ماں دا کھا جائیے جو مرضی کر دے پھریے سانو کہنے پوچھنا ہے میں کیا نانا مالک یوم الدین آخر دے دن دا مالک ہوئے بڑے بڑے اللہ دے ولیاں او دے خوف نال زندگی گزاریے بلکہ ولی بن دئی او دوے جدوں اللہ دا خوف آ جاندا وے آپ تو شاہی کوئی نہیں ساڈے پلے کی ہے پتہ نہیں کیڑی گل تے آکڑے پھردے ہاں باؤ سلطان جیسے ولی آدن ڈر تاں کر کے سلطان العارفین بولیا آپ فرماندے نے حسن دے کے او تو رون لے ہوئی تینو دتا کس دلاسا عمر بندے دی او یارا ایویں گزری جویں پانی وچ پتا سا تینو سٹ گدے سل اتے پلٹ نہ سک سے پاسا مالک تیتھوں او باہلے کھا منگسی ردی گھاٹنا مسا آپ فرماندے نے اللہ رب العالمین نے تیرے کو لکھا لینا ہے پائی دا حساب لینا ہے اتھے دلتی گھٹ نہیں ہونی ردی ماسا گھٹ نہیں ہونا پورا تو لیا جانا ہے رب کائنات فرما رہا نمازیا نماز دے اندر کھلو کے اقرار کر لو مالک یوم الدین آخر دے دن دا مالک میں ایاک نعبد و ایاک نستعین ایاک نعبد ہم تیری ہی عبادت کرتے ہیں اچھا بولو اچھا
ہم تیری ہی عبادت کرتے ہیں، تیری ہی بندگی کرتے ہیں، تیری ہی عبادت کرتے ہیں۔ وَإِيَّاكَ نَسْتَعِينُ، ہم تیری تجھ سے ہی مدد مانگتے ہیں۔ ذرا ان پکا لو، ہم تجھ ہی سے، ہاں ایتھے میں تھوڑا جو ٹائم لاؤنا ہے۔ اے آیت پڑھ کے بندیاں نوں آدن ویکھو جی نماز ایتھے تسی یاد ہو وَإِيَّاكَ نَسْتَعِينُ، ہم اللہ ہی سے مدد مانگتے ہیں۔ تو نماز تو بعد کدی بابا فرید بجے جاندے ہو، کدی میرے علی جاندے ہو، کدی آدے ہو یا علی مدد، بولو آندے ہو یا علی، اونچا بولو خبر، یا علی مدد۔ تے مڑ جدو قرآن دی آیت پڑھ کے آدھے ایتھے ویکھو تسی آدھے ہوا ایاکا نستعین، اللہ ہم تیری ہی عبادت کرتے ہیں اور تجھ ہی سے مدد مانگتے ہیں۔ مڑ ساتھ دے بندے آدھے یار گل تا ٹھیک ہے، پڑھیا تھا اللہ دا قرآن سو، میں کہ مرے قرآن پڑھیا سو مانا اپنے مرضی دا لیا سو۔ میں کیا مولوی جی مدد دیاں قسماں کنیاں نے، تاں کر کے میں آنا نا بالکل کدیا جے، پر پانی دی گہرائی ویکھ کے آیا جے۔ کدی کدی بندہ انواں چھال مارے ڈوب بھی جاندا ہے۔ ایاک نستعین، ہم تجھ ہی سے مدد مانگتے ہیں۔ مدد دیاں قسماں کنیاں، مدد دیاں قسماں دو، ایک مدد ہوندی ہے ما تحت الاسباب، ایک ہوندی ہے ما فوق الاسباب۔ میں تو انہوں نا آج دے بمبے آلیاں نو توتے تنا پڑھانا، تھوڑا ذہن بھی رکھیا کرو۔ ما تحت الاسباب، ما فوق الاسباب، ادا معنی کی ہے؟ ما تحت الاسباب دا مطلب ہے جیڑی مدد کرنی بندے دے اختیار چندی۔ مثال دے طور تے کسے بیلی نے بیلی نو آکھیا یار میں نو 200 روپیہ دے، میں پھسیا کھڑا، انہیں کڑ کے دے دیتا، ہن انہیں مدد کیتی یا نا؟ بولو کیتی؟ جدو انہیں مدد کیتی، اس مدد نو آدن ما تحت الاسباب، لیکن انہیں تھے اے فرق رکھیا جی، انہیں مدد بے شک انہیں کیتی ہے، لیکن ان دی مدد کرنی وہ اے نہیں سمجھنا انہیں ذاتی طاقت نال کیتی، انہیں ذاتی طاقت نال نہیں کیتی۔ کیویں کیتی سو؟ اس کیتی بھاویں اس سے، لیکن رب دی دتی ہوئی طاقت نال۔ اگر اللہ انہوں نہ دیندا تے تینوں دیندا سی او؟ اے وکھیا جی حقیقی مددگار ہے رب، انہیں اینو توفیق دتی، اینو طاقت دتی، انہیں میری کر دیتی مدد۔ اینو آدن مدد ما تحت الاسباب، بندے دے اختیار۔ دوسری مدد ہے ما فوق الاسباب، وہ بندے دے اختیار نہیں ہوندی، لیکن اوتھے بھی بندے مدد کردن، اوتھے بھی کردن اللہ دی دتی ہوئی طاقت نال کردن، اللہ دی دتی ہوئی طاقت نال کردن۔ وہ ایک لطیفہ بھی ایک نا دربار تے داتا صاحب دے دربار تے کو بندہ کہ داتا دے 10 روپیے، دے 10 روپیے، وہ کو خشک کول کھڑا تھا کہ پیرا تو منگی جانے نے تینوں کی دینے، انہیں کہا چپ کر دے سی، وہ پھر آکھا لگا دے داتا دا، دے داتا دا۔ وہ 5 منٹ کھلوتا رہے، اس اخیر اپنی جیب چکڑے سکا اللہ تینوں قبر والے کی دینے، آ پھڑ تو میرے کو لے گا۔ اگو بندہ سیانا سے اسے کہا واہ داتا تیری نظر کرم ہے، دیوایا بھی تے اپنے منکر تو، توجہ ہے جی، دیوایا بھی یہی تے اپنے منکر تو۔ ما فوق الاسباب، مدد اللہ دے بندے کر دن، پر رب دی دیتی ہوئی طاقت نال کر دن۔ ریزلٹ اور نتیجہ کی نکلیا جڑا ایتھے رب آکھے نا ایاک نستعین، ادا مطلب ہے ذاتی مدد گارو ہے، ذاتی او کرتا ہے
جتھے بندے کر دیں بندے اپنی ذاتی طاقت نال نہیں کر دے رب دی دتی ہوئی طاقت نال کر لین اگر علی بھی مدد کر دے وہ ذاتی طاقت نال نہیں انہوں رب علی بنایا تے تاں کر دے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری علماء حق اہل سنت بارش کون پسند ہے بولو اچھا بولو اچھا صحابہ نو پتہ نہیں سی اللہ پسند ہے بخاری پڑھن لگا پر ساری پڑھن لگا بخاری پڑھن لگا پر ساری پڑھن لگا امام بخاری نے روایت نقل کی تھی میرے پاک نبی خطبہ جمعہ دے رہے نے ایک بدبو آیا پینڈو آیا دیہاتی آیا بڑے مجمع میں جٹ کے کھڑا ہو گیا عرض کردہ والا جپال کریم آقا فصلہ سک گئیاں کہت سیلی پہ جاسی اگر بارش نہ ہوئی میرے نبی فرمایا کی چانے آدھا سونیا بارش دے دیندہ کونے صحابی کے دے دو پہ منگ دائے ان لا فتوہ شرک دا لا فتوہ ہو دیتے جنہیں آکے نبی تو منگی صحابی ڈائریکٹ دعا کر لیندہ نبی دی بارگاہ وچ کیوں آگے آگے آزو اگو امام الانبیاء نے بھی یہ نہیں فرمایا وہ بارش تے رب دینا ہے میرے کل کی لینا ہے دعا کرنا نہ میرے نبی ممبر تو تھلے آئے آکے انجا آسمان وال انگلی اٹھائی اے او انگلی جڑی اٹھے ٹوٹنو بیا سورج واپس آ جاندے جڑی انگلی اٹھے رب دے چند دو ٹکڑے ہو جاندے اے او انگلی اٹھی ہے میرے پاک نبی انجا آسمان وال انگلی اٹھائی ہے حضور نے اشارہ کیتا ہے آس مشرق مغرب جنوب شمال چاروں پاسوں بدل دوڑ کے آ گیا بارش وسنی شروع ہو گئی ہفتہ بارش جمعہ بارش ہفتہ بارش اتوار بارش پیر منگل بدھ جمعرات اگو پھر جمعہ آ گیا 8 دن لگاتار بارش پھر مرے مجمع وچ اوہ صحابی یا کوئی اور اٹھیا عرض کیتی سونیا ہر پاسے پانی پانی ہو گیا وے ہر پاسے پانی پانی ہو گئے میرے نبی فرمایا کی چاہنا ہے سونیا بارش نہ رکی مکان گر جان گے فصلہ روڑ جان گیا میرے پاک نبی سے ممبر تو تھلے آئے انگلی دا اشارہ کیتا ہے بارش وسنی بس ہو گئی بند ہو گئی چلی بھی نبی دے حکم نہ لے اور بولو دے صحیح بند بھی مصطفیٰ دے حکم نالو یہ بارش وساؤندا رب فرشتے دی ڈیوٹی لائی سو تو وساؤنی ہے جدوں میں حکم دیواں جدوں محبوب اشارہ کیتا رب فرمایا آج میری نہیں میرے سونے دی نوکری کر ہن اے طاقت انہاں نوں کنے دتی سی اللہ نے بولو مصطفیٰ نو جی نشان ملی ہے رب دی دتی ہوئی ہے انو آدھنی مدد ما فوق الاسباب اتھے اللہ دے بندے بھی مدد کر دینا پر رب کائنات دی دتی طاقت نال کر دینے عزیزہ نے گرامی ان اسی علی نو مولا کیے بندے آدھن مولا تے اللہ ہے کسے بندے نو مولا نہیں آکھنا چاہیے میں کہا جی نہیں آکھنا چاہیے کہ نہیں میں کہا پھر مولوی جی قرآن پڑھ لئیے اللہ دا قرآن پڑھن لگا سورت تحریم پڑھن لگا 28واں سپارہ پڑھن لگا رب کائنات فرمانا ان تتوبا الاللہ فقد صغت قلوبکما وان تظاہرا علیہ فإن اللہ هو مولاہ هو مولاہ هو مولاہ هو مولاہ والملائکۃ بعد ذلک ظہیر رب کائنات فرماندہ محبوبہ تینوں گھبرامن دی لوڑ نہیں میں رب تیرا مولا میرا جبرائیل تیرا مولا ہے میں کہ مولا تے اللہ سی رب جبرائیل نو ہی پیادا ہے میرا جبرائیل تیرا مولا وصالح المؤمنین تے نیک مومن تیرے مولا والملائکۃ بعد ذلک ظہیر سارے فرشتے تیرے مولا تے مددگار محبوب تے مددگار
جبرائیل بھی پتر کون دیندا بولو آؤ قرآن پڑھو سورت مریم پڑھو 16واں سپارہ پڑھو حضرت جبرائیل حضرت بی بی مریم کو لائے تو کہنے لگے لی احبا لکی غلامن زکیہ میں تینوں پاک پتر دیون آیا دیندا کون ہے بولو تے صحیح ہے کون دیندا ہے تو جبرائیل کی پیادا ہے جبرائیل کی آتا پہ ہے میں دیون آیا تے ہن یہ غیر اللہ نہیں اے آپ پتر دیونا اپنے ال منسوب پہ کر دین کیوں پہ کر دین دیندا رب بھی ہے دیندا وہی ہے لیکن وسیلہ جو جبرائیل سی تاں انہاں آکھیا میں پیا دینا شرک نہیں ہویا تے پتہ چلیا سجنا ذاتی طاقت دا مالک وہی ہے حقیقی مددگار وہی ہے مجازی معنی دے وچ اللہ دے بندیاں نو مددگار آکھیا جاندا ہے ایتھے جبرائیل جڑا کہہ رہا میں تینوں پتر دیون آیا ایتھے معنی ذاتی حقیقی نہیں مجازی ہے دیندا رب ہے چونکہ وسیلہ ہے سن تے مجازن اپنے ال نسبت کیتی ہے مدد کرتا رب ہی ہے جے کرے ولیاں دے وسیلے نال تے مجازی معنی وچ اللہ دے ولیاں تے نبیاں نو مددگار آکھیا جاندا ہے اے رب انہاں نو طاقتاں دتیاں ہوئیاں حضرت خواجہ حسن سواگ رحمت اللہ علیہ لال حسن کروڑ شریف آپ دا دربار ہے حال پیمامن حال تے ایک ہندوؤں دی برات آ گئی وہ راہ بول گیا کروڑ جانا سنا رستہ بولن کہنے لگے یار آؤ جڑا بابا حال پیماوندا انہوں پوچھ لینے ہاں وہ دے قریب گئے کہنے لگے بابا جی اساں کروڑ جانا ہے خواجہ صاحب موجود کھلوتے سن فرمایا بیلیو کروڑ جانا جے کہ توڑ جانا جے کروڑ جانا جے کہ توڑ جانا جے انہاں سمجھیا بابا پتہ نہیں کروڑ نہیں توڑ پہ آکھ دے انہاں کیا بابا سا توڑ ہی جانے آپ نے فرمایا آنکھ بند کرو آنکھ بند کیتی ہے تھوڑی دیر تو بعد کھولیے ساری برات مدینے محمد دے روزے تے اپڑی پئی ہے نہیں وجن دیتی ایکسیڈنٹ ہومن دیتا بندے مرے زخمی بھی ہوئے جھڑ تو پہلے بولو انہاں کہا بابا اساں تے توڑ جانا سی سانو کدھر لے آئے فرمایا ساڈا تے ایو ہے اپنا تساں لب لو انہاں کہا بابا جے لے جاندے پھر کلمہ پڑھا دے کلمہ پڑھایا فرمایا اکھ بند کرو اکھ بند کیتی ہے ساری برات چکی منٹ کروڑ پڑھا چھوڑی ہے نبی دا غلام بنا کے کروڑ پڑھا دیتی ہن اے طاقت کنے دیتی سی اللہ نے ہن کوئی دمی آکے لائے مولوی جی ایک ہی میں ہویا منٹج برات پڑ گئی آ بھی گئی ایک ہی ہویا میں کہ اللہ دا قرآن پڑھ لا 1500 کلومیٹر دور تخت پہ ہے ملکہ بلقیس دا حضرت سلیمان نبی نے آکھیا کیڑا جڑا میں جلدی تو جلدی تخت میرے دربار وچ لے کے آوے جن اٹھے انہاں آکھیا دیاڑی وچ دیو اٹھیا کہ آدھا دن وچ اللہ دا ایک ولی اٹھیا جدا ناس سب بن برخیاوے انہیں آکھیا اندہو اللہ فرماندہ اندہو علم من الکتاب وہ دے کل کتاب دا تھوڑا جا علم سی انہیں آکھیا سونیا الیک یرتد طرفک آنکھ جھمکن تو پہلے تخت تیرے دربار چوسی آنکھ جھمکن تو پہلے تخت 1500 کلومیٹر دوروں آگے آوے ہن او کتاب کیڑی سی جدا علم رکھدا سی جڑی حضرت داؤد علیہ السلام دے زبور اتریے او دا علم رکھدا سی اوے سیاںا بندہ ذرا غور کر جس ولی کول زبور دا علم ہووے او 1500 کلومیٹر تو تخت لے آوے تے جس اللہ دے ولی کول رب دے قرآن دا علم ہووے برات نہیں پڑھا سکتے گل قرآن چو آ گئی بولو جے سلیمان نبی دی امت دے ولی دی شان ہے تے مصطفیٰ دی امت تے ساریاں تو زیادہ شان والی ہے انہاں دے مقام دا اندازہ کون کر سکتا ہے ہن اللہ دے نبی نے بھی چند نبی دی شان اچھی ہوندی ہے ولی نو جڑا مقام ملدا ہے اس سے نبی دا صدقہ ملدا ہے سلیمان نبی چند تے آپ تخت نہیں لیا سکتے سن یا رب کو دعا کر دے تے جبرائیل یا فرشتے نہ لے آندے لیکن آپ نے ولی نو آکھیا ہے
تخت لیا انہاں لے آندا اے شان ملی سلیمان دا صدقہ ہی سی لیکن دسیا ہے ولیاں تو منگنا شرک اچا بولو اچا بولو جڑے جاگ دے بیٹھے ہو بولو ہاتھ کڑے کرو جڑے ستے پہ ماشاءاللہ چین بندے عزیزان گرامی میں ہر گل قرآن وچوں ثابت کر دیتی ہن ایاک نستعین دا معنی سمجھ لو جڑا ایتھے آسان نے ایاک نستعین ایتھے معنی حقیقی مددگار ہے جڑا اللہ دے ولیاں تے نبیاں نو آکھنے ہاں اوتھے مجازن آکھیا جاندا ہے جویں خامد نو کی آدن خامد نو عورت واسطے کی آدن وہ مجازی کی ہے یہ خدا تا نہیں لیکن چونکہ قرآن آکھے الرجال قوامون علی النساء میں مرداں نو عورتاں تے حاکم بنایا ہے بولو کنہاں نو رب بنایا سی مرداں نو عورتاں تے حاکم اے وکھری گل ہے پاکستانیاں الٹی گنگا چلا دیتی تا کر کے انہاں الیکشن آ رہے ہیں قریب بڑے بڑیاں دے بورڈ لگے ہو سن 80 سال دی کھانگڑ بڈھی گھوڑی تے لال لگا اتو لکھیا کھلاونا امیدوار میں ایک جگہ تو ٹپیا تے 80 سال دی کھانگڑ دے نال لکھیا کھڑا 80 سال دی امیدوار میں تا دعا واسطے ہاتھ چاہے مولا کیڑے پاسو زلزلہ لے آؤں 80 سال علی ہجے امیدوار عزیزان گرامی ہن ایتھے چونکہ اللہ نے حاکم بنایا سی تا کر کے مجازن خدا دا لفظ بولیا گیا حقیقی خدا اللہ یہ عبادت دے لائق اللہ یہ ہر کسی دی مدد کرن والا اللہ یہ رزق دیون والا اللہ یہ اولاد دیون والا اللہ نعمتاں دیون والا اللہ اگر کسی نو ملے نبیاں ولیاں دے وسیلے نال اوتھے مجازی معنی استعمال کیتا جاندا ہے مینوں اینے دتا ہے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ خطبہ جمعہ دے رہے ہیں اپنے دور خلافت دے اندر سیدنا امام حسین آئے آکے کہنے لگے انزل الہ ابی و ممبری ساڑھے باپ دے ممبر تو اتر اپنے باپ دے ممبر تے جا چڑھ حضرت فاروق اعظم نے سختی نہیں کی تھی میں بادشاہ تو کونے میں نو روکنا لانا آپ نے امام حسین نو اٹھا کے اپنی گود وچ بٹھایا کدی متھا چم دن کدی گلا چم دن آپ نے فرمایا پترا ساڈے باپ دا تے ممبر ہی کوئی نہیں سی سانو جڑا ہے ممبر ملے ہے تیرے نانے دے در تو ملے ہے تیرے نانے دے وسیلے تے صدقے نال ملے ہے میں بھی کھاواں گا روایت صحیح سند دے نال حضرت عمر اپنی پگ اتار کے اپنے والا نو پکڑ لیا وال پکڑ کے فرمایا حسین ساڈے سیراں تے اے جڑے وال اگائے نے اے بھی تساں اگائے نے اے بھی وال اگاندا کون ہے بولو حضرت عمر کی کہہ رہے ہیں حضرت عمر دی شان پتہ کی ہے حضور نے فرمایا جڑے راہ تو لنگ جاوے شیطان نس جاندا ہن انہاں والاں تو مراد لئی عزت فرمایا دتی باویں رب ہے لیکن ملی جو تیرے نانے دے وسیلے نال تے میں جی آکھیا چا بھی تساں اگائے اے شرک بدعت نہیں فاروق اعظم دی سنت ہے سبحان اللہ عزیزان گرامی ایاک نعبد و ایاک نستعین ہم تیری ہی عبادت کرتے ہیں تجھ ہی سے مدد مانگتے ہیں ایتھوں تک سی اللہ دی ثنا ہن اگوں منگنی ہے دعا رب فرماندا ہن میری تعریف کر لی دعا مانگ اہدنا الصراط المستقیم یا اللہ سانو سیدھا راہ وکھا ہن توجہ رکھیں سیدھا راہ وکھا سیدھا راہ کہنا ہے سیدھا راہ کہنا ہے اللہ گل لکائی نہیں
اگوں نال ہی فرمایا راکدہ منگنا صراط الذین انعمت علیہم، انہاں لوکاں دا راہ منگ جنہاں تے میرا انعام ہے۔ رب اے نہیں آکھیا صراط القرآن والحدیث، سیدھا راہ قرآن تے حدیث دا ہے، اے منگ میرے کو رب اے نہیں آکھیا، فرمایا صراط الذین انعمت علیہم، انہاں لوکاں دا راہ منگ جنہاں تے میرا انعام ہے۔ کیونکہ ہر بندہ قرآن سمجھ نہیں سکتا، ہر بندہ حدیث سمجھ نہیں سکتا، تارا باکھیا ہے او جنہاں دے میں انعام کیتا اماماں دے، انہاں دے مگر چل پے تینوں ستارہ لب جاسی۔ اور اللہ رب العالمین نے فرمایا صراط الذین انعمت علیہم، انہاں لوکاں دا راہ منگ جنہاں تے میں انعام کیتا ہے۔ یا اللہ تیرا انعام کے نہ تے اللہ دے قرآن دی تفسیر رب دے قرآن نال کریے۔ رب فرماندا ہے فاولئک الذین مع اللہ فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ رب کائنات فرماندا میرا انعام نبیاں دے اتے وے، صدیقاں دے اتے وے، شہیداں دے اتے وے، والصالحین دے ولیاں دے اتے وے۔ سجنا پتہ چلیا نبیاں دا راہ سیدھا راہ، صدیقاں دا راہ سیدھا راہ، شہیداں دا راہ سیدھا راہ، اللہ دے ولیاں دا راہ سیدھا راہ، کیونکہ انعام جو رب دا انہاں اتے وے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء حق اہل سنت۔ اور کدھر گیا جڑے بڑ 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 کر دیں؟ قرآن کی مانو، حدیث کی مانو، کسی مولوی کے پیچھے نہیں، کسی امام کے پیچھے نہیں، مگر بڑ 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 نہ کر، ٹوں ٹوں نہ کر۔ رب کائنات فرماندا صراط الذین انعمت علیہم، او تیری اوقات ہی نہیں تو اللہ دا قرآن سمجھ سکے۔ آخ رب دا قرآن امام اعظم ابو حنیفہ سمجھے، امام شافعی سمجھے، امام مالک سمجھے، اللہ دے نبیاں سمجھے، ولیاں سمجھے، صحابہ سمجھے، اہل بیت سمجھے۔ تیرا فرماندا ہے تو سیدھا نہیں جانا، اگر صراط مستقیم چاہنے پھر انہاں لوکاں دے مگر چل، نبیاں دے پیچھے چل، صدیقین دے پیچھے چل، شہداء دے پیچھے چل، والصالحین تے ولیاں دے پیچھے چل، وحسن اولئک رفیقا، ایو لوگ ہیں جڑے تیرے بہترین مددگار ہیں۔ رفیقا اچھے ساتھی ہیں، چنگے ساتھی ہیں، قرآن ہے۔ کسی امام کی نہ مانو، مگر نہیں مننی ہے کہ نہیں تو مگر تیری کو مننی ہے۔ سمجھ آئی گل دی؟ جڑا آدھا ہے امام اعظم دی نہ منو، انہوں اینا تاخ بھی جدو امام دی نہیں مننی تو کون ہے؟ تیری کیوں مننی ہے؟ پھر تینوں بھی بولن دی لوڑ کو نہیں، اسی قرآن آپ پڑھ لواں گے۔ ایک بندہ کمپیوٹر نو جاندا ہی نہیں، ٹھیک کرائی سو نہیں کرایا جس ویلے، جے ایک ایک پرزا نہ کر دے تے آ گئی۔ کمپیوٹر واسطے او دا کاریگر چاہیدا ہے، موٹر سائیکل ٹھیک کروانا ہوئے او دے فن دا ماہر چاہیدا ہے، کار دا انجن ٹھیک کروانا ہوئے او دا کاریگر چاہیدا ہے۔ تے قرآن ہر جو اجڑ تو پڑھنا ہے، قرآن واسطے جڑا سمندر ہے، سمندر جے دے ایک ایک لفظ دے 70 معنی نے۔ اور میرے نبی نے فرمایا جے نے قرآن دے وچ اپنی رائے دے نال کوئی گل کیتی وہ کافر ہو گیا۔ قرآن دے وچ اپنی رائے نہیں چل دی، جے سینے تے قرآن نازل ہویا ہے وہ محمد قرآن سمجھائے گا تے سمجھ آئے گی۔ انہاں تو پھر قرآن سمجھا صحابہ نے، اہل بیت نے۔ ہن میں نے ایمان نال دس جنہ رسول دے سامنے بہ کے دین سمجھے وہ زیادہ جان دین یا آج دا جو اجڑ جاندا ہے؟ بولو، وہ زیادہ جان دین جنہ بارگاہ رسالت دے سامنے بہ کے اللہ دے قرآن نو سمجھے۔
تو رب نے واضح کر دیتا کہ کہنا دے راہ تے چلنا ہے انعام والے دے انعام والے کون ہیں نبی صدیق شہید صالحین یہ چار طبقے ہن اللہ فرماندا اگلی دعا منگ غیر المغضوب علیہم یا اللہ انہاں لوکاں دے رستے تو بچا جنہاں تے تیرا غضب ہے تمام مفسرین نے لکھیا ہے اللہ دا غضب کہنا لوکاں تے ہم الیہود والنصارا یہودیاں تے اللہ دا غضب ہے عیسائیاں تے اللہ دا غضب ہے کی مطلب نمازی نماز جے دعا کردا ہے یا اللہ مینوں یہودیاں تے عیسائیاں دے راہ تو بچا کے نبیاں ولیاں تے صدیقاں دے راہ تے چلا دے ہن جویں نمازی نماز وچ اقرار کردا ہے تے رب فرماندا ہے چنگے ساتھی بھی یہ چار گروہ ہیں نبی ولی صدیق شہید ہر بندے نال یاری بھی چنگی نہیں تاں کر کے ساڈا پیر باہو بولیا جھنگ دا سلطان بولیا فرمایا نال کوئی سنگی یارا سنگ نہ کریے اتے کلو لاج نہ لائیے کدی مٹھے نہ باہو پاویں سہ منا گڑ پائیے سپاں دے پتر او کدی متر نہ ہوندے پاویں چلیاں دودھ پلائیے تے قوجک میں کدی او تربوز نہ تھیندے پاویں توڑ مکے لے جائیے عزیزاں گرامی اور نمازی نماز دے اندر اللہ دی ثنا کیتی رب دی تعریف کیتی او دی حمد بیان کیتی حمد بیان کرن تو بعد مالک کولو دعا منگی یا اللہ مینوں سیدھے راہ تے چلاؤ رب کائنات نے سیدھا راہ بھی دسیا انعام یافتہ لوکاں دا انعام یافتہ نبی ولی صدیق شہید چار گروہ ایمان یافتہ انعام یافتہ نے جڑا انہاں چوں دے راہ تے چلیا وہ سیدھے راہ لئی وہ صراط مستقیم علی آ میں باں کھڑی کر کے بیانا اے مجمع دے اندر باں کھڑیے بابا فرید بھی میرے مذہب وچ میرے علی بھی میرے مذہب وچ معین الدین بھی میرے مذہب وچ خواجہ سلیمان بھی میرے مذہب وچ اوے ہر ولی ساڈے مذہب وچ ایو ساڈی حقانیت دی وڈی دلیل ہے ساڈے مذہب وچ مینوں آدا تسی 100 سال تو آئے ہو میں کہا اچھا جی میں کہا داتا صاحب نو کنا عرص ہو گیا کہ 1000 سال تو میں کہا انہاں دربار کون بنا گیا اسی جدو ہون آئے ہیں تو انہاں دا دربار تو 1000 سال دا بنے ہوئے ہیں وہ کہنے بنایا سی پتہ چلیا پترو تسی نویں ہو اسی پرانے ہی ہیں ایران دے اندر عراق دے اندر مصر دے اندر ترکی جا سارے ملکاں ویکھ اللہ دے ولیاں دے دربار بنے چمکدے نظر آ رہے ہیں مولانا رومی رحمت اللہ علیہ آپ فرماندے نے مولوی ہرگز نہ شد مولا روم اگے مولوی ادو تک مولا روم کدی نہیں بندا جدو تک شاہ شمس تبریزی جیسے دا غلام نہ بن جاوے مولانا روم رحمت اللہ علیہ پڑھا رہے سن بچیاں حدیث ایک کسی فقیر نو نہیں سن بندے کتاباں چ کو ہاتھ نہ لکھیاں جاندیاں سن اج کل تو جدید دور ہے شاہ شمس تبریز رحمت اللہ علیہ تشریف لیا تو کپڑے میلے مجذوب بندہ سی انہاں آ کے پوچھا مولوی صاحب کی انہاں کہا بابا تیرا کام بھی نہیں تینوں کی پتہ ہے علم ہے چپ کر گئے مولانا صاحب پڑھا کے جدو گھر گئے کتابوں تے پئیاں نال سی حوض پانی دا شاہ شمس تبریز ساریاں کتاباں چاہیاں تے حوض دے وچ او ہن پانی ساتھ جڑا سیاہی سی کچی او مٹ گئی
جب مولانا روم آئے تو رومن بہ گئے، انہاں کہا بابا تو میری تو عمر دی کیتی برباد کر دی، کڈیاں اوکھیاں میں حدیثاں کٹھیاں کیتیاں، کتاباں کٹھیاں کیتیاں، تو منٹ ماریا چاہ کے پرا ماریاں۔ جدو ویکھیا نا بھی مولوی صاحب دی بس ہو گئی تے بابے پایا پانی چ ہاتھ تے کتاباں انج کڈیاں جویں مٹی جاڑی دی، لفظ سارے موجود۔ مولانا روم حیران ہو کے آدن بابا جی اے کی ہے؟ فرمایا او تیرا علم سی، اے ساڈا علم۔ تا مولانا روم فرماندے نے مولوی ہرگز نہ شد مولا روم، جدوں تک مولوی ادوں تک مولا روم نہیں بندا جدوں تک شاہ شمس تبریز جیسے فقیر دا غلام نہ بن جاوے۔ ہن مولانا روم اج دا 100 سال دا ہے، ترکی دربار مولانا روم دا سامنا آیا جا کے تو پتہ چلیا ولی شروع تو ہیں تے سنی بھی بولو بولو شروع تو ہیں۔ تو عزیزان گرامی نمازی اے اقرار جویں کردا ہے نماز وچ ایویں او دے اُتے یقین بھی رکھے گا تو پھر نماز کامل۔ یہودیاں دے عیسائیاں دے راہ تو بچنا ہے کہ نہیں؟ ہن کل شاید کو آج کل تو تھوڑی جی بچت ہوئی، اگے تو جناب نا شادیاں تے جاندے سن تے جویں کھرلیاں دے وچ مجھی نو پٹھے پائی دے کھلو کے سارے ڈنگراں طرح کھاندے سن، طریقہ یہود و نصارہ دا اپناونا تے مڑا اپنا میرے نال دا نبی دا غلام ہی کوئی نہیں، اس کو غلامی نہیں کہتے۔ تمہارے ہر عادت ہر طریقہ مصطفیٰ کی سنت کے مطابق ہونا چاہیے، نبی دی سنت جی کامیابی۔ ساڈے نا حضور دی شریعت وچ حکم ہے کہ جدو واش روم بیت الخلا جاؤ نا تے سر ڈھک کے جاؤ، پگڑی نہیں لے کے جانی، اے ادب دے خلاف ہے، امامہ شریف نہیں لے کے جانا، ویسے کسی رومال نال سر ڈھک کے جاؤ۔ ایک انگریز سائنسدان انہیں اس گل تے کیتی ہے ریسرچ کہ نبی دا جڑا اے حکم ہے کہ بیت الخلا جاندے سر ڈھک کے جاؤ، اے دا راز کی ہے؟ او ریسرچ کر کے 10 سالاں تو بعد اس تحقیق تے پہنچے ہے۔ انہیں آکھیا یار میں سنت تے بڑی ریسرچ کیتی ہے، مینوں پتہ لگ گیا جیڑا بندہ اے معمول بنا لوے سر ڈھک کے بیت الخلا جاون دا انہوں کدی بواسیر نہ ہو سی۔ نبی دی ایک سنت وچ اتنی شفا ہے، توجہ ہے، وہ سونے دی ساری ادامت کتنا مزہ ہو سی۔ اس واسطے کامیابی ہے تو مصطفیٰ کے طریقے، اسی کے طریقے پہ چلو گے تو کامیابی ہے۔ تو عزیزان گرامی اس سار اگر میں اس صورت فاتحہ دی تفسیر کراں تو 4 گھنٹے دی تقریر کر سکنا، لیکن میں اتنی کر دیتی ہے۔ ان دعا کرو اللہ سونا مینوں سانو سارے نو اے دے اوتے عمل دی توفیق عطا فرمائے، اچا آکھو آمین۔ جس مقصد واسطے دوستوں نے اس محفل کو سجایا ہے اللہ تعالیٰ ذکر حبیب دا صدقہ اس مقصد دے وچ کامیابی عطا فرمائے، آمین ثم آمین۔ آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم